اب بلا تاخیر میں دعوت دیتا ہوں قاری محمد ثاقب صاحب آف جنگ آئیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فَاعْلَمْ أَنَّهُ لَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ یہ کلمہ خدا سے ملاتا ہے، یہ کلمہ خدا سے ملاتا ہے، وحدت کا جام پلاتا ہے۔ پڑھ کلماتے ہو مسرور میاں، تیرا چہرہ ہو جائے نور و نور میاں۔ یہ نغمہ کسی گل و لالا کا نہیں پابند، بہار ہو کے خزاں لا الہ الا اللہ۔ یہ قوم اپنے براہیم کی تلاش میں ہے اور مجھے ہے حکم آزاں، لا الہ الا اللہ۔ حمد و ثنا اس خالق کائنات اللہ احکم الحاکمین واسطے، درود و سلام سید الاولین والآخرین، امام اعظم امام دین جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے۔ دوستوں اور عزیز ساتھیوں، جتھوں تک آواز جا رہی ہے سماعت فرمانے والی با پردہ با حیا اسلامی ماؤں اور بہنوں، اج دی یہ سالانہ چودھری منیر احمد رحمت اللہ علیہ دے ڈیرے تے بھائی مرتضیٰ اور دیگر انہاں دے بھائی اور دوست اور میرے قابل عزت قابل احترام استاد محترم قاری محمد اسلم صاحب اور بڑے ہی پیارے ساڈے بزرگ نے، پیکر اخلاص نے، محب العلماء نے، چودھری محمد افضل صاحب نائب امیر مرکزی جمعیت اہل حدیث ضلع جنگ، ہر سال وہ تواڈے جیسے نیک لوگاں دی زیارت دا موقع بخشتے رہندے نے، تے بڑے ہی ایویں گم سم جے پریشان جے تے انج بکلاں ماریاں جے کس کے جویں باہر کو برف باری ہوندی ہے انج ڈرے او پالے تو واہ سردی پہن دئیے، حشاش پشاش ہو کے بہو، کوئی ہس دے کوئی بول دے کوئی سبحان اللہ کو اللہ اکبر، کوئی ٹیکاں ٹوکاں چھڑ دیو، چلو جنہاں دا کوئی مسئلہ ہے جڑے نہیں بہ سکدے وہ تے ٹیک لان، بزرگ اگے بیٹھے نے، نوجوان ٹیکاں لا کے بیٹھے نے، مجلس دے ادب دے خلاف ہے، تھوڑا تھوڑا دیواراں تو اگے ہو جاؤ، بیدار ہو کے بیٹھو، ہوشیار ہو کے بیٹھو، کوئی کل سنن آئے ہو اسی سنان آئے ہاں، تسی سن کے جاؤ اسی سنا کے جائیے، اللہ دونوں نو ہی عمل دی توفیق عطا فرمائے۔ انسان اشرف المخلوقات ہے، انسان نو اللہ نے اپنا نائب بنایا ہے، اپنا خلیفہ بنایا ہے، خلقت بیدی اپنے ہتھاں نال بنایا ہے، اور انسان واسطے اللہ دی جتنی فوجاں نے، اللہ دی جتنی مخلوقات نے، ایک انسان واسطے اللہ نے ساریاں دی خدمت چلا چڑیاں نے، پرندے نے، درندے نے، جانور نے، حیوان نے، پانی ہے، ہوا ہے، آسمان ہے، زمین ہے، ندی نالے نے، پہاڑ نے، یہ چمکن والا چاند اور سورج اور ستاریاں دا طویل سلسلہ ہے، یہ سارے دا سارا خدمت کیدی کر رہا ہے؟ بولو، تھوڑے تھوڑے منہ کھولو یار،
ਤੁਸੀਂ ਅਜੇ ਵੀ ਟੇਕ ਨਹੀਂ ਛੱਡੀ, ਅਗਾਂਹ ਹੋ ਜਾਓ, ਬਲਕਿ ਉਹਨਾਂ ਮੇਰੇ ਨੇੜੇ ਆਓ, ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਬਹੁਤੇ ਪਿਆਰੇ ਹੋ। ਬੱਚਾ ਕੋ ਸੁੱਤਾ ਹੈ, ਚਲੋ ਫਿਰ ਠੀਕ ਹੈ। ਬੋਲੋ, ਇਹ ਕਿਹਦੀ ਖਿਦਮਤ ਕਰ ਰਹੇ ਨੇ? ਥੋੜੇ ਥੋੜੇ ਹੋਰ ਬੋਲੋ, ਕਿਹਦੀ ਖਿਦਮਤ ਕਰ ਰਹੇ ਨੇ? ਮੇਰੇ ਤੋਂ ਬਾਅਦ ਬੜਾ ਜਾਨਦਾਰ ਖਿਤਾਬ ਹੋਣਾ ਹੈ, ਤੁਹਾਨੂੰ ਮਜ਼ਾ ਆ ਜਾਣਾ ਹੈ, ਜ਼ਰਾ ਹੁਸ਼ਿਆਰ ਹੋ ਜਾਓ, ਬੇਦਾਰ ਹੋ ਜਾਓ। ਇੱਕ ਸਾਰੀ ਰੱਬ ਦੀ ਮਖਲੂਕਾਤ ਕਿਹਦੀ ਖਿਦਮਤ ਕਰ ਰਹੀਆਂ ਨੇ? ਇਹ ਜਾਨਵਰ ਕਿਹਦੇ ਵਾਸਤੇ ਦੁੱਧ ਦੇ ਰਹੇ ਨੇ? ਇਹ ਫਲ ਕਿਹਦੇ ਵਾਸਤੇ ਪੱਕ ਰਹੇ ਨੇ? ਉਹ ਬਾਹਰ ਵਾਲੇ ਨਹੀਂ ਬੋਲਦੇ, ਬੋਲੋ ਜ਼ਰਾ, ਕਿਹਦੇ ਵਾਸਤੇ? ਇਨਸਾਨ ਵਾਸਤੇ। ਇਨਸਾਨ ਨੂੰ ਅੱਲਾਹ ਨੇ ਆਪਣਾ ਖਲੀਫਾ ਬਣਾਇਆ ਹੈ, ਫਿਰ ਉਹਦਾ ਪ੍ਰੋਟੋਕੋਲ ਵੀ ਦਿੱਤਾ ਹੈ। ਆਪਣਾ ਖਲੀਫਾ ਬਣਾਇਆ, ਫਿਰ ਇਹਨੂੰ ਦਰਜਾ ਵੀ ਦਿੱਤਾ ਹੈ। ਆਪਣਾ ਖਲੀਫਾ ਬਣਾਇਆ, ਫਿਰ ਇਹਨੂੰ ਇੱਜ਼ਤ ਇਕਰਾਮ ਔਰ ਇhtਰਾਮ ਨਾਲ ਵੀ ਨਵਾਜ਼ਿਆ ਹੈ। ਤੇ ਇਨਸਾਨ ਦੇ ਜ਼ਿੰਮੇ ਜੋ ਰੱਬ ਨੇ ਕੰਮ ਲਗਾਇਆ ਹੈ, وہ کم کیے، فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ۔ فرمایا جنات انسانانو اسی صرف اپنی عبادت واسطے پیدا کیتا ہے۔ وہ انسان پہچان اپنے رب نو جنہیں تینو پیدا کیتا ہے، فصلہ پہچان دے ہو۔ منجی دا بی کیڑا چنگا ہے؟ ہن تے وڈ لئی جے، کیڑا چنگا ہے؟ اگلے سال جو گڈیے کیڑا لینا چاہیے؟ گنے دا بی پہچان دے ہو، منجی دا بی پہچان دے ہو، جانوراں دیاں ڈوزاں پہچان دے ہو۔ اس مالک نو بھی پہچانو جنہیں توانو بنایا، سنواریا، خوبصورت بنایا، تواڈے جسم دے جوڑ جوڑ نو جوڑیا۔ اس مالک نو پہچانو، اس خالق نو پہچانو، اس دستگیر نو پہچانو، اس رب نو پہچانو۔ اور رب انج سمجھ لو، اسی دنیا تے جانور پالنے ہاں، جیڑا ڈنگر مالک نال منسوب ہو جاندا ہے، او دی قیمت ودی ہے کہ نہیں؟ او دا پیار وددا ہے کہ نہیں؟ اور جیڑا کتا مالکاں نو ہی پی جائے، جیڑا کتا مالکاں دے بچیاں نو ہی زخمی کر چھڈے، وڈ چھڈے، او مالک دی پنڈلی پھڑ لے، اونوں کوئی رہن دیندا ہے؟ اونوں زندہ ہی کوئی نہیں رہن دیندا۔ تے جیڑا مالک دے حکم تے بلکہ اوندے نو ویکھ کے سر پیراں چ رکھ دے وے، اس نو مالک دودھ پاوندا ہے کہ نہیں؟ انہوں پیار کردا ہے کہ نہیں؟ او دی تعریف کردا ہے کہ نہیں؟ نہیں سمجھے انج سمجھو، بڑے بڑے پرندے نے، اے توتا جیڑا مالک دیاں بولیاں بولنیاں شروع کر دے وے، او دا ریٹ ود جاندا ہے کہ نہیں؟ او توتا مالک نو پہچان کے بولیاں پانیاں شروع کر دے وے، اس توتے دا مقام ود ہے کہ نہیں؟ بندے نال چکی پھر دے نے، پھر بول دے نے، او اگوں بول دے، او دی قیمت چ اضافہ، او دی خوراک چ اضافہ، او دی عزت چ اضافہ۔ او انسان اپنے مالک نو پہچان اور اپنے مالک دے دسے احکامات تے عمل پیرا ہو، تاکہ تیری عزت بڑھے، تیرا مقام بڑھے، تیری شان بڑھے، تینو مزید فضیلت ملے، تینو دکھاں تو نجات ملے، تینو پریشانیاں تو نجات ملے، تیری اولاد فرما بردار ہوئے، تینو مال و زر دی فراوانی ملے، اللہ تینو رزق دے نال مالا مال کر دے وے، دودھ تے پتا نال تیرے کار اور حویلیاں پر دے وے۔ اے دے واسطے ضروری ہے کندی پہچان؟ اللہ نے 1.5 سوا لاکھ انبیاء دا طویل سلسلہ کم و پیش جو چلایا ہے، انبیاء نے تعارف کے دا کروایا ہے۔ اللہ دا نا ڈر ڈر کے لیندے ہو، اختلاف ہے، یہ کوئی اختلافی مسئلہ ہے، یہ کوئی لڑائی والا مسئلہ ہے، یہ کوئی جھگڑے والا مسئلہ ہے، یہ سارے دا سانجا مسئلہ ہے۔ تو پھر گج کے بولو، انبیاء نے دعوت کے دی دیتی ہے، انبیاء نے پہچان کے دی کرائی ہے، انبیاء نے کے دے والی نسانہ نو پلٹے ہے۔ 1.5 لاکھ نبی پاک دے صحابہ دی دعوت بھی اللہ دی پہچان ہے۔ آؤ پیارے ہو، میں چاہنا اپنے ٹائم دے اندر توانو اس اللہ دا تعارف کرواواں جس اللہ نے تینوں مینوں پیدا کیتا ہے۔ کیویں پیدا کیتا ہے؟ اپنی حمیت نو پہچان، اپنی اوقات نو پہچان۔ منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ مٹی
چو تینوں پیدا کیتا ہے، مٹی وال تینوں واپس لے کے آواں گے، مٹی چو اللہ کہہ رہے ہیں پھر تینوں اٹھاواں گے۔ مٹی تیری زندگی بندیا تے مٹی موت دا گہنا، مٹی تو انمول پاویں مٹی مول نہیں پینا۔ اوے الف آ مٹی دے آ پتلے آ، اوے کدی اپنی ویکھ پہچان مٹی، او تینوں معرفت دے پین گے لب موتی، نالے معرفت دی چھاننی چھان مٹی، او کالی زلف مٹی رتے ہونٹ مٹی، نقش نین گلاب رخسار مٹی، ایویں مٹی اتے پیانا مار مٹی، ایک دن ہو جاسے قبرستان مٹی۔ انسان نو بنایا رب نے مٹی تو، اپنے ہتھاں نال بنایا ہے، اپنا نائب بنایا ہے، اپنا خلیفہ بنایا ہے، اپنا پیارا بنایا ہے، اے دے واسطے سارا نظام بنایا ہے۔ پر جدوں انسان تیری پیدائش دا موقع آیا ہے نا، تیری حمیت تیری اوقات رب نے واضح کر دیتی ہے۔ یخرج من بین الصلب والترائب، فرمایا تیرے باپ دی صلب دے اندر اسی جو پانی دا نطفہ رکھے ہے، وہ لوگ مٹی دے انساناں دیاں صورتاں بناندے نظر آوندے نے، پتھراں دیاں مورتاں بنان والے نظر آوندے نے، چاک دیاں مورتاں بنان والے نظر آوندے نے، کاپی پینسل نال تصویراں کھچن والے بڑے نظر آون گے۔ او واحد و تیرا رب ہے جن نے پانی دے اوپر تیرا پرنٹ سجایا ہے، جن نے پانی دے اوپر انسان نو پیدا کیتا ہے اور ایک دوجے نال ملن نہیں دیتا، ایک نو دوجے نال رلن نہیں دیتا۔ یخرج من بین الصلب والترائب ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين۔ فرمایا او انسان آ تیری حمیت دسیے، تیری اوقات دسیے، تیری ویلیو دسیے، آ تیری گردن جو سریا کڈیے، آ تیرا تکبر تے غرور خاک دے اندر ملائیے۔ سوچ تیری ماں دے بہم دے اندر اسی تیری صورت کیویں بنائیے۔ اوے پانی مٹی کولوں پانی بنیو تے جھوکو بوٹی، وقت تعین وچ شکم مائی دے تیری شکل بنی جلوٹی، بچہ بن کے جگ تے آئیو تے بنے پھرے لنگوٹی، او شیر جوانا بڑھڑا ہوئیو تے چل نہ سکے بن سوٹی۔ او اللہ جن پانی دے اوپر گوشت لوتھڑے دے اندر ہڈیاں دے جوڑے نے، 9 ماہ دی لمبی رات تینوں ماں دے پیٹ دے اندر گزاریے، جوڑے نے کھڑاک تیری ماں نو بھی پتہ نہیں لگن دیتا، تیرے 365 جوڑا نو جوڑے ہے پر تیری ماں نو بھی پتہ نہیں لگن دیتا۔ او بندیا اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم۔ کون ہے تواڈیاں سونیاں شکلاں بنان والا؟ کون ہے توانو اج شیشے اگے جوانا کھلونا ہے اور اپنا حسن وینا ہے، پھر تیرا پیر زمین تے نہیں لگدا؟ اے سونیاں شکلاں بنان والا کون ہے؟ اے رخساراں نو لالیاں دین والا کون ہے؟ اے چہرے تے گلابی ہونٹ سجان والا کون ہے؟
اے چبڑ چبڑ چلن والی زبان نو طاقت دین والا کون ہے؟ اللہ الذی جعل لکم الارض قرارا۔ اس اللہ نو پہچانو، اس اللہ دا تعارف کروانا چاہنا، اس اللہ دی پہچان تانوں دینا چاہنا۔ اج در در تے روندے ہو، اس اللہ دے سامنے رویا کر جو زمین بنان والا، زمین دے خزانے بھی، زمین دے خزانے بھی بنان والا اس اللہ نو پہچانو۔ واللہ الذی لا الہ الا ہو عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم۔ اس اللہ والا جاؤ، اس اللہ دی قدر کرو، اس اللہ نو حمیت دیو۔ وہ جنی ڈنگراں نو حمیت دیندے ہو نا، جنہ ڈنگراں نو ٹائم دیندے ہو نا، وہ جنہ ڈنگراں دی پرورش دے وقت ضائع کر دے ہو، او دے جو ادھا وقت عبادت تے لگایا کر۔ جنہ کو ٹائم اپنی فصل نو دینا ہے، اس تو ادھا ٹائم اپنی عبادت تے لگایا کر، کیونکہ اے فصلہ اگان والا میرا اللہ ہے۔ اے جانوراں نال حویلی پرن والا میرا اللہ ہے۔ اس اللہ دے سامنے رو۔ اج بیمار بندے بڑے نے، گھر میڈیکل سٹور بڑے ہوئے نے، ڈاکٹر دے کے فائل پئی ہوندی ہے، ڈاکٹر صاحب پیسے بھی دینے ہاں، انتظار بھی کرنے ہاں کوئی انج دی پوڑی دے او شفا مل جائے۔ وہ سونے پوڑیاں دے اندر شفاواں نہیں، ٹیکیاں دے اندر شفاواں نہیں۔ بیماراں نو شفا دین والا کون ہے؟ بیماراں نو شفا دین والا کون ہے؟ بھکھیاں نو کھوان والا کون ہے؟ کمزوراں نو صحت دین والا کون ہے؟ بے روزگاراں نو رزق دین والا کون ہے؟ وہ اللہ ہے۔ اس اللہ دے سامنے رو، اس اللہ دے سامنے آنسو بہا۔ وہ اللہ کتنا بڑا ہے، وہ اللہ کتنا عظیم ہے، وہ اللہ کتنا سونا ہے، وہ کتنا پیار کرنے والا ہے۔ اس اللہ دے کول آویں نا، اس اللہ نو دکھڑے سناویں نا، اس اللہ دے سامنے گریہ زاری کرے نا، تیریاں پریشانیاں میرا رب ختم کر دے وے۔ کتنا کو تیرے نال اس اللہ نو پیار ہے۔ جدو رات دا آخری پیر ہو جاندہ ہے، جدو چنگا زمیندار، جدو چنگا فصل دا مالک، ذہن رکھن والا اپنا بستر چھوڑ کے اپنی وائی والا ہوندہ ہے، اپنے ڈنگراں والا ہوندہ ہے، اپنی حویلی والا ہوندہ ہے، سورج نکلن تک اپنے سارے کام سمیٹ لیندہ ہے۔ وہ مارو، وہ نمبردارو، وہ زمیندارو، اللہ تو آڈے زمیندارے چ برکتہ پاوے۔ جس ویلے اٹھ کے ڈنگراں دا تند چون جاندے ہونا، اس ویلے پہلے تو رکھتا اس رب سامنے بھی پڑھ لیا کر، اس رب دے سامنے بھی سربا سجود ہویا کر، اس رب دے سامنے بھی چکیا کر، او دے سامنے بھی سر نو رکھیا کر، اس دے سامنے بھی ہاتھ بنیا کر۔ اے واللذت دی رات کہ ہمیں اندر واوا کوٹنی پاک کلام اندر، اے نشے واوانی اس جام اندر ساکی دے ایک پیاس بجانے نو، ربا دے دیدار دیوانے نو، پادے خیر ملنگ مستانے نو۔ اے واللذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی، اوے اس رب دے اگے رونے دی، او دا رو رو عرش ہلا دے تو۔ او میں جو پیغام دینا چاہنا، او اللہ کتنا پیار کرتا ہے اپنے بندیاں نال، کتنی محبت کرتا ہے اپنے بندیاں نال۔ اپنا عرش چھوڑ کے میرا رب آسمان دنیا تے آ کے صدا لگا رہے ہیں، ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ او پراواں دے بوئے تے رون والے آ میرے بوئے تے بھی رو، او پہنا نو دکھڑے سنان والے آ میں رب آسمان دنیا تے آیا وا، میرے سامنے اپنے دکھ رکھ۔ وہ لوگاں دے چکاڑ تے جائیں گا، لوگاں دے ڈیریاں تے جائیں گا، لوگاں دی محفلہ چ جائیں گا، بڑے بڑے تیرے تو منہ پھیر لین گے۔ جگیردارہ کل جائیں گا وہ بھی بوئے،
जागीरदारां कोल जाके रोना है, मारां कोल जाके रोना है, वडेरियां कोल जाके रोना है, सियासतदानां कोल जाके रोना है, डॉक्टरां कोल जाके रोना है, भैनां भरावां दे सामने रोना है, वो भी ताक बंद कर लेंदे ने। आ मैं रब आ गया आसमाने दुनिया ते, मेरे सामने आके आंसू बहा। ओए मांगो मेरे बंदे, जो मंगे मैं तेनू अता कर दिया। उस रब वाल आओ ना जिन्हें सारा कुछ पैदा किया है, सारा कुछ दे रहा है, सब कुछ अता कर रहा है। ए दसो जदों दी दुनिया बनी है, जदों दी दुनिया कायम है, जदों दे लोग खा रहे ने, जदों दे खजाने वंडे जा रहे ने, मेरे रब दे खजाने अज को कमी आई है? और रब गनी है कि नहीं? ओदे खजाने वाफर है कि नहीं? जे पता लग जावे बल्लूआना मोड़ ते अज फलाने MNA दे ट्रक ने 100 गट्टू आटे दा वरताना है ते 200 की 2000 बंदा पहुंच जाता है कि नहीं? जे पता लग जावे फलाने ते अज ज़कात दे पैसे मिलने ने ते बंदे पड़ाओ ही उत्थे पा लेंदे ने ते सोने और रब ते कुरान दे। और दसो कुरान सच्चा है कि नहीं? कुरान सुच्चा है कि नहीं? कुरान उच्चा है कि नहीं? कुरान दा हरफ हरफ हक है कि नहीं? कुरान दा हरफ हरफ सच है कि नहीं? अल्लाह भी सच है, कुरान भी सच है। ते जदों पता है उस मालिक दे खजाने च कमी नहीं आउंदी, फिर असी मंगना भी किदे कोलों है, झोली अडनी भी किदे सामने में, हाथ उठाने भी किदे सामने ने, रोना भी किदे सामने है, गिड़गिड़ाना भी किदे सामने है। ओदे सामने जेड़ा कहंदा होए आजा मंग ले जो कुछ चाहना है, तेरा रब हाँ क्यों शर्माना है, बुए गैरां दे क्यों तू चाहना है, पढ़ ला इलाहा इल्लल्लाह। ओ मेरे मिलन नु लगदा कराया नहीं, मैं कोई दूर महल बनाया नहीं, बुए चौकीदार भी कोई बिठाया नहीं, पढ़ ला इलाहा इल्लल्लाह। ओए दाने पुन के जमीन च बोना है क्यों, थन छड़ के ते पूछल चोना है क्यों। ओ प्यारे हो उस अल्लाह तो मंगो, उस अल्लाह दे सामने झोली दराज करो, उस अल्लाह दे सामने हाथ उठाओ, उस अल्लाह दे सामने गिरियाजारी करो जिस अल्लाह ने साडे नबी नू दावत दी है कि मेरे बंदियां नू मेरा तारफ करवाओ। फालम अन्नहु ला इलाहा इल्लल्लाह। 1.25 लाख दे करीब कमो पेश अंबिया ने अपने उम्मतियां नू, अपने अपने जमाने दे बंदियां नू रब दा तारफ करवाया ते कलमा सिखाया है। असी अपने बच्चियां नू अंग्रेजी सिखा रहे हैं, फारसी सिखा रहे हैं, अरबी सिखा रहे हैं, जो कुछ नहीं सी सीखना चाहिए वो भी सिखा रहे हैं, पर जो सीखना चाहिए सी वो। मैं अगले दिन शहर साहब मैं क्या सुनाओ पिंड खैर है, कहता अरसा ही हो गया गया। मैं क्या शहर ही डेरे लाए जे खैर है, कहता बच्चे वड्डे हो गए ने ते हुण पढ़दे ने। मैं फिर क्या भी स्कूलिंग इन्हां दी हो रही है ते क्यों ना फिर रोज़ाना पिंड आणगे जाणगे, माहौल विच फर्क पैंदा, तलीम च फर्क पैंदा। मैं शहरी रिहायश सिविल लाइन च रख लईए, बच्चियां नूं भी शौक है, सानू भी शौक है, असी भी बच्चियां को रह रहे हैं। मैं पढ़ा की रहे हो, जदों असी पढ़ने सां उदों किताबां चुक के लैके जाने सां। हुण जिहड़े खैर नाल पढ़दे ने वो किताबां धरुई फिरदे, वो किताबां नाल घसीटी फिरदे, हुण बस्ते नूं टायर लगे ने वो नाल नाल रेड़ी फिरदे ने। और दुनियावी तालीम दा बस्ता जदों भी चुकिया कमर ते चुकिया, समझिया जे मेरे तालिब इलम दा नुकता एक ऐसा नोट कर लो गल समझ आ जाएगी। ये वो नुकता है जिहड़ा शुगर फ्री है। नुकता चीनी, वो चीनी पाइए रोला पैदा, नुकते ते कोई रोला नहीं, ये शुगर फ्री नुकता है। जदों भी स्कूल दियां डिग्रियां किताबां चुकी दियां ने, बस्ता कमर ते पाईदा सी, वो किताबां भी कहदियां सन भी जिन्ना भी भज लै रहना असी तेरे तो पिछे ही है, रहना असी तेरे तो वेख लो 6 महीने डॉक्टर कोर्स करके आके क्लीनिक ते अजे बहिंदा ही है, उधरों ऐलान हो जाता है नवी तहकीक आ गई है, फिर पिछा हटो, फिर आ जाओ
اگلی رات تے نویں آئی بھی انسان پیچھے تے جدوں بھی قرآن نو چوک کے سینے لایا ہے قرآن بھی اگے وے روشنی بھی اگے وے رستہ بھی اگے وے سڑک بھی اگے وے کنارہ بھی بہت دور ہے تے سیدھا راہ قرآن دا جدوں بھی بچہ چکدا ہے تے سینے لاوندا ہے نا او قرآن درس دیندا ہے پیغام دیندا ہے وائے بندے نو اشارہ کردا ہے میں تیرے تو اگے ہاں تے میں رہنا بھی تیرے تو تے بندہ منزل تے بھی وہی پوچھدا ہے جیڑا کسے دے پیچھے لگ گئے او دے جنوں راہ دا پتہ ہوئے او بندے نو منزل تے پہنچاتا ہے کہ نہیں تے ایک قرآن ہے جو انسان نو منزل تک پہنچائے گا جس قرآن نے پیغام دیتا ہے فَعْلَمْ أَنَّهُ لَا إِلَهَ إِلَّا اللَّهِ نہیں سمجھے گل قرآن دی ایک کو سن لو میرے موضوع دے متعلقہ تے نہیں پر گل آ گئی اوے قرآن نال پیار کریا کرو قرآن نال میں اگر کہاں نا بھی ہاتھ چکو اے اس مہینے کس بندے نے قرآن پڑھیا ہے تے کنے کو ہاتھ اتے ہون گے اپنے اپنے گریبان ویکھیے میں بھی ویکھا تسی بھی ویکھو پورا مہینہ گزر گیا ہے اگلے دے 10 دن ہو گئے نے انہاں سوا مہینے دے اندر قرآن ویکھیا بھی ہے کہ نہیں پڑھنا تے دور دی گل ہے پر سن لو پیاریو قرآن دی تعلیم والاؤ اپنے بچیاں نو قرآن وال منسوب کرو اے توڑی جیڑی تسی ڈنگراں نو پاؤندے ہو نا اے دا بندا ہے گتا کی بندا ہے او بولو کی بندا ہے اونوں دکاندار جلد کر دیندا ہے قرآن نال تے دسو اے جڑے قرآن الماری چ پئے نے اے دے گتے نو بھی کوئی تھلے ڈگن دیندا ہے اے دے گتے دی بھی کوئی بے حرمتی کردا ہے حالا او قرآن دا حصہ نہیں او قرآن دا جز نہیں او قرآن نہیں او دے اتے قرآن مجید ایک پینٹر نے لکھے ہے انہوں قرآن دے اوراق نال جوڑے ہے جلد کرنے والے جلد ساز نے اگر ایک توڑی دا بنیا گتا قرآن نو سینے دے اندر جگہ دے دے وے تے میں ویکھیا بندے پہلے گتا صاف کر دے نے چم دے نے سینے لاؤں دے نے پھر قرآن کھول دے نے وہ ایک گتا قرآن نو سینے چ جگہ دے وے تے گتے دا شان ودیا کہ نہ جے انسان اشرف المخلوقات قرآن نو سینے چ جگہ دے وے انسان بلند ہے اچھا ہے بول دے نہیں یار تسی گل سمجھ نہیں آئی بولو جے بندہ قرآن نو سینے چ جمع کرے تے قرآن انسان اچھا ہویا کہ نہ قرآن سوا بیکار ہے تو بد عملہ بد کردار ہے غصہ نہ کرے آج کر بھی لو گے تے اگے تو نہ سدو گے انہیں کی کر لین تے میں تے ہوندیاں ہی رہنا ہے چوری افضل تے ہوندیاں تے قاری صاحب تے ہوندیاں تے میں ہوندیاں ہی رہنا ہے سنو میں جو پیغام دے رہے ہیں بڑھپیاں دے مالک لینا چ لگے نے کی پہ کر دے ہو اے کھاد پہ لینے تہاڈی گل ہی کر رہے ہیں کی پہ کر دے ہو کھاد پہ لینے کارڈ پہ لینے قرآن دے قریب آؤ دسو کدی قرآن والے انو قرآن نے ذلیل ہون دیتا ہے تھوڑیاں تھوڑیاں تنخواہاں تے اللہ اتنی برکت پا دیندا ہے قرآن سوا بیکار ہے تو بد عملہ بد کردار ہے تو اے قرآن حکیم نورانی ہے آ نبض دکھا بیمار ہے تو اس قرآن دے وچوں پیغام دے رہا فعلم انہو لا الہ الا اللہ نبیاں دی دعوت لا الہ الا اللہ صحابیاں دی دعوت لا الہ الا اللہ ولیاں دی دعوت لا الہ الا اللہ اولیاء دی دعوت لا الہ الا اللہ رب دے نیک پیران دی دعوت لا الہ الا اللہ سیانے تے اچھے بزرگاں دی دعوت لا الہ الا اللہ اور سونیا اے نبیوں نے توحید ہم کو سکھائی جسم اپنا پتھروں سے چھلنی کرا کر لا الہ الا اللہ جنہاں نے سنایا ہے نا لوگاں نے انہاں نو پتھر بھی مارے نے لوگاں نے انہاں دے سر تے آرے بھی رکھے نے اور انہاں دا جسم دو ٹکڑے آئی تقسیم کر دیتا ہے وہ جنہاں نے لا الہ الا اللہ پڑھیا ہے نا وہ کتنے عظیم ہو گئے نے کتنے بلند ہو گئے نے آج منڈی مکے دے اندر لگی ہوئی ہے منڈی دے اندر انسان ویک رہے نے او میاں
امیہ بن خلف نے 9.5 درہماں دا ایک بندہ خریدیا، 9.5 درہماں دا بندہ خریدیا، گھر لے آندا، لے آ کے ویکھیا جویں آپاں چنگو منڈی جو مجھ خریدیے لے آئیے تے اثر کو ویلے بابا انج پھوڑا پھوڑا وجہ ہوندا ہے، جھاڑو وجی ہوندی ہے، منجا پیچھے ڈگا ہوندا ہے، تے بابا جدوں حکے دا سوٹا مار کے کہندا اوہو پتہ نہیں چلیا مجھ دی تے سیڑ ہی ساری کہانی ہے، یہ منڈی چسن دی چادر پہ جاندی ہے نہیں پتہ لگدا، تے جدوں کر لے آندا تے ویندا کہندا آپ بھی غلام ہے، باپ بھی غلام ہے، ماں بھی غلام ہے، غلام در غلام ہے، رنگ دا کالا ہے، موٹے موٹے ہوٹاں والا ہے، اے تے نہیں رکھنا، اگلی منڈی تے نو ویچ کے آواں گا، اگلی منڈی تے لے کے گیا، 9.5 درہماں دا خریدیا سی غلام، 6.5 درہم تو اتے پیسے نہیں لگے، 6.5 درہماں تو اتے پیسے نہیں لگے، کہندا سیانا وپاری سی، کہندا میں کاٹا نہیں کھانا، گھر لے جاواں گا، اینو دے کولوں لکڑا وڈواواں گا، بکریاں چرواواں گا، گھر لے آیا نا تے جناب بلال رضی اللہ تعالیٰ نو انج مکے چ بکریاں پہ چار دینے، نبی پاک نے توحید دی دعوت جو میں پیغام دے رہا، میرے پیغمبر دے گل دے اندر انہاں نے صافہ پا کے وٹ چاڑے نے اس کلمے دے پیچھے، اس کلمے تے ڈٹ جاؤ، اپنے رب دے نام نال جڑ جاؤ، اپنے رب دے نام نال پیار کرو، اپنے رب دے در نال بھی پیار کرو، او دے کر نال بھی پیار کرو، او دے نام نال بھی پیار کرو، اور او دے سامنے دکھڑے سنان دے عادی ہو جاؤ، کتنے بلند ہو گے سنو تے میں بات چھوڑ دے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم انج بلال دے نیڑے ہوئے، او بلال بکریاں ہی چاردہ روے گا کہ رب نو بھی پہچانے گا، بلال کہندے نے رضی اللہ تعالیٰ نو سونیا میں رب نو پہچان لینا، پہچان کرواؤ، میرے نبی نے کلمہ پڑھایا، بلال نے پڑھ لیا لا الہ الا اللہ، بلال اٹ گیا پھر کلمے تے، اور ریت دے اوپر لٹایا تے بلال کلمہ پیا پڑھ دے، پتھرہ دے اوپر گسیٹ رہنے بلال کلمہ پیا پڑھ دے، اگ دے انگاریاں تے لٹایا ہوئے ہے، اوپر وزنی پتھر سینے تے رکھیا ہوئے ہے، نیچے میرا بلال کلمے دے نعرے پیا ماردہ ہے، وہ ریت تے پتھرائے ہوتے پھرن گسیٹ دے، وہ ریت تے پتھرائے ہوتے پھرن گسیٹ دے، نرم دل ویکھ ویکھ اکھیاں نے میٹ دے، ذرا نہ ترس کھاوے ٹولا کفار دا، نام محمد والا صلی اللہ، گج کے پڑھو صلی اللہ، اور گل سن لو اس علاقے دے باسیو، جتھو جتھو آئے ہو میرا پیغام سنو، اگر میرے نبی دے نام تے درود نہیں پڑھنا، اگر میرے نبی دا نام سن کے درود نہیں پڑھنا، ساڑھے مسجد چوٹ جاؤ، اس محفل چوٹ جاؤ، اس بندے دا ساڑھے نال کوئی تعلق نہیں جو ساڑھے پیر تے درود نہ پڑھے، جو ساڑھے رہبر تے درود نہ پڑھے، جو ساڑھے نبی تے درود نہ پڑھے، اس لعنتی دا ساڑھے نال کی تعلق ہے، گج کے پڑھو صلی اللہ صلی اللہ، بار آلے نہیں پڑھ دے صلی اللہ، اور میرا ایمان ہے وہ صلی اللہ علیہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وسلم، نبی دا نام آوے نہ درود گج وج کے پڑھیا کرو۔ سنو میں جو پیغام دینا چاہنا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بلال نو کلمہ پڑھایا ہے، وہ بلال نو اگ دے انگارے تے لٹایا گیا، آج مکہ فتح ہو گیا ہے، نبی پاک فرماندے نے اینا بلال، بلال کیتے وے جی اللہ دے پیغمبر، فرمایا بیت اللہ دی چھت تے چڑھ کے اذان دے دے ہو، جو پیغام دینا چاہنا وا اور مائک چھوڑنا چاہنا وا، رب نو پہچانو اور رب دے نام نال جڑ جاؤ۔ آج سارے صحابہ تھلے نے، آج سارے سرداران مکہ تھلے نے، آج سارے قریشان مکہ تھلے نے، وہ سونے غصہ نہ کرے نا، آج دوما جہانا دا سردار پیغمبر بھی تھلے ہی، بلال دے کالے پیر دوما جہانا تو اچھے ہو گئے، اے
یہ کلمہ شان دیندہ ہے، یہ کلمہ خدا سے ملاتا ہے۔ اور اقبال کا سیال کوٹی کی کہندہ ہے توحید شان کیوں ملی ہے، یہ مقام کیوں ملے ہے، توحید کی امانت سینوں میں ہے ہمارے، آسان نہیں مٹانا نام و نشان ہمارا، باطل سے دبنے والے آسمان نہیں ہے، ہم 100 بار کر چکا ہے تو امتحان ہمارا، مغرب کی وادیوں میں گونجی اذان ہماری۔ اور میرے نوجوانوں، وہ سوشل میڈیا چلانے والے ہو، وہ فیس بک تے واٹس اپ تے یوٹیوب استعمال کرنے والے ہو، مینوں مغرب کی تہذیب وکھانے والے ہو، مینوں مغرب دا آئینہ وکھانے والے ہو، مینوں مغرب دا نقشہ دے وکھانے والے ہو، مینوں مغرب دیاں تعریفاں سنانے والے ہو۔ سنو تواڈے اکابر دی تاریخ کیا ہے، سنو تسی کنہ دے پتر ہو، سنو تسی کنہ دے روحانی اولاد ہو، سنو تواڈے ابا و اجداد نے کی کیتا ہے۔ مغرب کی وادیوں میں گونجی اذان ہماری، مغرب کی وادیوں میں گونجی اذان ہماری، خنجر حلال کا تھا قومی نشان ہمارا، فعلم انہو لا الہ الا اللہ، اللہ تو علاوہ کوئی الہ، بولو تہاڈی جان چھٹن لگی، اللہ تو علاوہ کوئی الہ، اللہ تو علاوہ کوئی بچڑے دینے والا، اللہ تو علاوہ کوئی مشکلہ حل کرنے والا، اللہ تو علاوہ کوئی محتاجی دور کرنے والا، اللہ تو علاوہ کوئی دکھیاں دے دکھ دور کرنے والا نہیں۔ پھر سونے اور رب مالک بھی ہے، خالق بھی ہے، دستگیر بھی ہے، علی کل شیء قدیر بھی ہے۔ اس مالک نو پہچانو اور او دے سامنے رون دی عادت بناؤ، اور زندگی اس اللہ دے نام لاؤ۔ دنیا بھی بہتر ہے، آخرت بھی بہتر ہے، شب گریزہ ہوگی آخر جلوہ خورشید سے، یہ چمن معمور ہوگا نغمہ توحید سے۔ والسلام۔ یہ تھے حافظ محمد ثاقب صاحب، جو بہت پیارے انداز وچ اللہ دی توحید تے بیان فرما رہے سن۔